داؤد۔ ہاں جی۔ ہاں، شکر ہے توں مینوں ٹکر گیا، میں تیرے ول ہی آندی پئی آں۔ تے شکر الحمدللہ، مینوں وی توں لبھ گئی، ہفتہ ہو گیا کوئی نہیں سے ٹکرے۔ چنگے تاں توں ویر پئی لینی ہے، جے ہفتہ ہفتہ اساں مڑ ملنا ہی کوئی نہیں ہوندا۔ توں تاں ہفتے دی گل کردا ہے، ہو سکدا ہے اسی ہن ملیے ہی نہ۔ کی مطلب؟ جاؤ اتھوں۔ نہیں۔ مڑ؟ پاگل کیڈا ہے؟ مڑ او دینہہ ہی کوئی نہیں ابھرنا جدوں اساں ملنا نہیں، ایہہ کیویں ہو سکدا؟ پچھیر، جیہڑا ہے نا، کل میری برات ہے۔ کی مطلب؟ سانوں تاں تساں دسیا ہی کوئی نہیں، اساں تیاری کوئی نہیں کیتی، کل برات ہے۔ میں چپ کیتی، شادی شودی کوئی نوں کرنی، میں تے ڈھول لے کے آونے نوں۔ تیرے نال نہیں، احمد شیر نال۔ احمد شیر نال تیری شادی؟ ہاں۔ پاگل، مذاق کردی پئی، مینوں پتہ ہے توں بہوں۔ میں مذاق نہیں کردی پئی، میں سیریس آندی پئی ہاں۔ او تینوں دسیا نا کہ او آندا پیا میرے رشتے دی گل وغیرہ۔ لیکن توں تاں آکھیا کہ رشتہ کرنا کوئی نہیں، بس اس نوں اک واری وسا کے اس توں بدلہ لینا ہے۔ تے ایہہ کی ہن تیری شادی، کل برات آ گئی اوہدی؟ بس تینوں پتہ ہے اسی اتنے جوگے نہیں کہ اسی انہاں نال لڑ سکیے۔ تے لڑن دی لوڑ ہی کوئی نہیں، تہاڈے کول ثبوت پین، بیگ ہے تہاڈے کول جیہڑا اس آ کے ماریا ہے، شہر میڈیکل رپورٹ پئی اوہدے گلے تے، اوہدے فنگر پرنٹ آئے، تسی اوہنوں پھدا چھڈو۔ سارا کجھ پیا ہے، لیکن او امیر زادہ ہے۔ تے مڑ چھوڑ دیو، مینوں نہیں پتہ نادیہ۔ ایہہ میں کدھر جاساں؟ میں پاگل ہو جاساں، توں مینوں چھوڑ کے احمد شیر نال شادی کردی پئی۔ توں نو پاگل ہوندا۔ تے نالے کسے دے سٹیاں کوئی مر نہیں جاندا۔ میں مر جاساں، میں مر جاساں نادیہ۔ دوئی گل ایہہ، مینوں تاں اونج ہی ہن لگدا پیا جیہڑے تیرے تیور ہن نا، توں احمد شیر دی دولت تے ڈول گئی تے ہیں بھرا دی موت نوں ہی بھل گئی توں۔ بکواس اپنی بند رکھ توں۔ مینوں جتھے اپنا بھرا ہے نا، اتھے توں وی کوئی نو۔ تے مینوں پتہ، لیکن ہن توں اوہنوں وی بھل گئی احمد شیر مگر۔ توں یاد کر، اس دماغ یاد کر، توں مینوں آکھیا میں اس توں صرف بدلہ لینا، توں اوہدے نال ہن شادی کر لئی، ہن تیری رخصتی ہوندی پئی ہے کل۔ تے میرا کی بنیا؟ تیرا کجھ وی نہیں بنیا۔ اللہ پاک تیرے نصیب اچھے کرے۔ میرے ورگیاں کئی نادیاں تیری زندگی چ آ سکدیاں۔ تیرے ورگی کائی ہور بنی ہوئی تے مینوں لبھنی ہے نا۔ توں کملا کیڈا ہے؟ میں کملا، میں مندا پیا، میں کملا، میں ایہہ کدی وی نہیں ہون دیونا۔ میں تینوں دسدا پیا، اگر احمد شیر دی برات اس دروازے تے آئی نا، تے میں کوئی نواں کم کریساں۔ کی کریسیں؟ جیہڑا میتھوں ہوندا ہویا۔ تیرے توں بغیر ہے تاں میں اونج ہی مرنا۔ دس نا، کی کریسیں؟ اپنی جان دے دیسیں، اوندی جان لے لیسیں؟ ہر کوشش ممکن کریساں۔ اے ویکھ، مہربانی کر میرے تے، تے میری شادی کل ہوون دے۔ تینوں میں آگاہ کرن آئی ہاں کہ میں اوندے گھر وگ جانا ہے، تے لہذا اپنا بہت سارا خیال رکھیں۔ تے میں آکھیا بھئی ہو سکدا ہے کل تیری میری ملاقات نہ ہو سکے، اس واسطے میں تینوں ملن آندی پئی آں کہ آخری واری میں داؤد نوں مل لواں تے اوندی شکل ویکھ لواں۔ ذرا میں نماز توں بعد دعا تے باقی میری گل سن، جو تیرے مائنڈ which ہے نا، او اپنے مائنڈ وچوں کڈھ جا۔ باقی ایہہ ہے کہ میں تینوں اک گل کردی ہوندی آں نا، ہاں، کہ نادیہ اج وی تیری ہے تے کل وی تیری۔ چھوڑ نادیہ، ایہہ گلاں ہن مینوں ولاون دی کوئی نہیں لوڑ۔ میں تینوں ولیندی نہیں پئی۔ مینوں سارا ایہہ جدوں ٹائم آیا نا، ادوں تینوں ساری سمجھ لگ جاسی۔ سمجھ مینوں اج لگ گئی، ٹائم آون توں پہلے ہی مینوں سارا پتہ لگ گیا۔ داؤد، توں نو نہ سمجھدا پیا، تینوں نہیں سمجھ آندی پئی۔ جے توں اپنے بھرا دا بدلہ اس توں نو لے سکدی، تے جے اوہدے توں نکاح چ ہو گئی ہو، ہیں، اوہدے نکاح چ بجھ گئی ہو، تے کی مڑ او تیری جان چھڈیسی یا تینوں میرے ہوون دیسی؟ نہیں نادیہ، کدی وی نہیں ایہہ ہو سکدا۔ غلط فہمی ہے۔ جو میں کر رہی ہاں نا، او تیرے سوچ گمان وچ ہی کوئی نہیں۔ واقعی سوچ تے جدوں تینوں سور لگنی ہے نا، ادوں توں آکھنا کہ نادیہ توں واقعی صحیح ہے تے میں غلط ہاں۔ ہاں، جدوں مینوں سور لگنی، انشاءاللہ میں زندہ ہوواں۔ انتظار کر تے اپنے آپ نوں، اگر توں کجھ وی کیتا تے تینوں میری سونہہ۔ اے ہن نادیہ کیہڑے بندہ جیہڑی گل تینوں میں کیتی ہے، تے توں صرف میری انتظار کرنی ہے بس۔ او انتظار تے میں ساری زندگی کراں، شالا۔ تے توں اس گل توں کر سکدا ہے نا انتظار، تے نادیہ وی تیری انتظار صرف کر سکدی، تیری ہی ہے، کسے دی نہیں ہو سکدی۔ جیہڑے قدماں تے آیا، انہاں قدماں تے ہن واپس جا۔ تے خبردار، میں تے اپنی قسم دے چھوڑی۔ کسے ہور تے ڈلن دی توں کوشش کیتی، یا کسے ولوں ویکھیا، یا کسے نال شادی کرن دی کوشش کیتی، باقی جو ہوسی بہتر ہی ہوسی۔ جا توں۔ توں پریشان نہ ہو نادیہ، باقی میں تاں توں قسم دے کے چپ کرا چھڈیا تے آپ وی اپنے وعدے تے پابند رہویں۔ میں جو کیتا انشاءاللہ تعالیٰ تینوں پتہ لگ جاسی۔ داؤد، میں مندی ہاں توں مینوں پیار کردا ہے، میں وی تینوں پیار کردی ہاں، لیکن احمد شیر نال شادی کرن تے میں خوش کوئی نہیں۔ میں مجبوری توں شادی کردی پئی آں۔ تے میری مجبوری تینوں شاید سمجھ نہیں آندی پئی، لیکن تینوں سمجھائیساں، پر ہن نہیں، واپسی آ کے۔ کدے تیاریاں نیں اماں؟ تیرے چاچے در جاؤں، ملنگی در۔ خیریت؟ بہت دن ہو گئے میرے پترو، تے میں کہ پھیرا مار آونی آں، نادیہ دے کول ہو آونی آں۔ نادیہ، ادھر جاون دی کائی نہیں لوڑ۔ کیوں، خیر ہے؟ او ایویں بے سوادی بنسی ساڈے گیاں، جو او چاچے ملنگی نادیہ دا رشتہ کر چھڈیا ہے امن شیر نال۔ اچھا۔ او پتر دے قاتل نال۔ اچھا۔ تے اوہدی دمی برات ہے، مینوں ہن نادیہ ہی ٹکری ہے۔ تے ایہہ کی پیا آہنا ہے؟ بس انہاں کر چھڈیا، اس اپنے منہ مینوں دسیا جو دمی میری رخصتی ہے۔ رخصتی ہے دمی آ، تے مینوں ایہہ دس، تے تیرے نال اس ساری گلاں پکیاں کیتیاں، سارا کچھ کیتا، تے ہن آ اک پھیرے او دشمن نال نکاح کریندی پئی۔ اماں، میں حالی تک اعتماد تے ہاں۔ مینوں اعتبار ہے نادیہ تے۔ مینوں اوہدی سمجھ کائے نہیں آندی پئی جو نکاح وی کردی پئی، رخصت ہو کے جاندی وی پئی ہے۔ اچھا۔ لیکن مڑ وی او مینوں آہدی پئی ہے کہ مینوں داؤد تیری قسم، نادیہ اج وی تیری ہے تے کل وی تیری ہے۔ اچھا۔ تے اوہدے دماغ وچ کائی ایسی گل ہوسی نا، اس وجہ توں میں چپ ہاں۔ میں اوہنوں آکھیا، چلو ٹھیک ہے۔ کملا پتر تاں نہیں ہے۔ مینوں ایہہ دس، او رجیا پجیا، اوندے گائیں، مجھیں، ڈور ڈنگر، اوندیاں زمیناں، ہاں؟ تے مینوں ایہہ دس میرا پتر، او ہٹدی پئی ہے مڑ اوندے نوکر ساڈے ہٹایاں او ہٹ ہوسی؟ ساڈا اعتماد اس تے کرن توں علاوہ ہور کوئی چارہ ہی ساڈے کول کوئی نہیں۔ تے دوئی گل، اس چیز توں ہٹ کے وی مینوں اس تے پورا یقین ہے، مینوں پتہ ہے میں اس نال محبت کردا تے او میرے نال محبت کردی ہے۔ اس دے دماغ وچ کائی نہ کائی ایسی گل لازمی ہے جس وجہ توں جاندی پئی۔ اماں، وڈی گل ایہہ ہے، مینوں اس تے یقین ہے، تینوں تے جاون دی کائی نہیں لوڑ۔ کملا پترو، اس کوئی نہیں ہٹنا پچھاں۔ مینوں نادیہ تے اور میرے اللہ تے مکمل یقین ہے۔ توں رولا کر، جدوں میں تینوں پیا، سوانی میری نہ ہوون والی ہو۔ جدوں میں خود پیا نا، مینوں یقین ہے تینوں تے جاون دی کائی نہیں لوڑ۔ اوہنوں کرن دے، جو او کردی پئی، او ٹھیک کردی پئی۔ ہن ایہہ ہر شے پئی رہوے، کتھے پئی ہے ہر شے کھلری؟ ہن مینوں تاں معلوم ہے، میں شادی کوئی کروں ہی کوئی نہیں، مڑ مینوں آس امید ہی کوئی نہیں۔ تے میں کی کرنا ہے ککھاں دی جھگی شادی کرن توں کھلار کے رکھی ہوئی ہے۔ اے میرا پتر، میں چھت پاؤں آموں، میں اس پر پٹی آئی، میں پتر ہاں پرنیساں، میں نوہ گھر لامساں۔ توں ایہہ پوا، او ناویں پرنی کے آوے نا۔ اچھا۔ گھر وغیرہ تاں اساں پواونا ہی ہے۔ میں جا کے مستری نال گل کرنا، دمی مستری آ جاسی تے پراں لا چھڈی کم تے ہن۔ چلو میرا پتر، ٹھیک ہے، مڑ باہو اندر، میں پانی دی کین بھری لیاں موٹر توں۔ تے پانی شانی روڈ میں پانی بھر لیم نا۔ بڈھی سوانی ہے تے بارش آئی ہوئی، کداں تلک کے ڈھانی، میں جا کے بھر آمنا۔ چلو ٹھیک ہے میرا پتر، پتہ نہیں کے کریندا ہے چھوہر تے کے نہیں کریندا۔ پتہ نہیں یار، آن لائن بیٹھا ہے۔ بیٹھے ہو؟ جواب نہیں دیندا۔ ہاں، بیٹھا۔ باہ۔ میں تاں بہہ جاندی ہاں تے بہہ وی گئی ہاں۔ ایہہ دسو بھئی، اتھے ضروری ہے باہنا؟ نہیں، ضروری تاں تیرے نال میں اندر تہانوں سوئیاں ماردی پئی ہاں موں؟ نہیں، نہیں۔ ایتھے نا دو اندر سگنل کوئی نہ نہیں آندے پئے۔ میں او چھوہر کول پیسے لینے نو، اک تاں اوندا نمبر نہیں ملدا پیا، واٹس ایپ تے میں ویکھیا پئی آن لائن ہے۔ ہن او میسج نہیں چیک کردا پیا میرا۔ ہن چیک کر لیا سو؟ ہاں۔ میں سوچدی پئی آموں بھئی اوہدے ابو نال جاویا، چلو مل کے واپس آ جاویا۔ شہر ہی تاں ہوندا تاں مینوں ایڈی ٹینشن یا پریشانی کوئی نہ ہی ہونی ابو دی۔ نادیہ۔ لیکن ایہہ ہے کہ او تاں تہانوں پتہ ہی ہے، پتہ نہیں کیہڑے ظالماں دے ہتھیں چڑھیا تے انہاں میرے بھرا دا گھٹ بھر چھڈیا۔ نادیہ، ہن شہری دے بارے نہ سوچیا کر اتنا۔ پریشانی نہ لئی کر، میں ہاں نا۔ تسی تاں ہو، تسی میریاں سر اکھاں تے، لیکن ایہہ ہے کہ بس کسے کسے ٹائم نا اس دی بہت زیادہ یاد آندی ہے، تے جدوں اوہدی یاد آندی ہے نا، تے اوہ جیویں چارپائی تے قتل ہویا پیا یا جیویں اوہ پیا ہویا لاوارثاں دی طرح، اوہ چیز مینوں اندروں کھا جاندی ہے۔ میری تے ہک ہی دعا ہے کہ اوہ جیہڑے وی بےغیرت تے دلے ہن، اللہ پاک انہاں نوں ایڈی گندی موت دیوے۔ چھوڑ نا نادیہ، اللہ انہاں نوں جو وی سزا دیسی، چھوڑ دے، اللہ تے چھوڑ دے، ایہہ اللہ دے کم ہن، اللہ تے چھوڑ دے۔ اچھا، میں ابے ہوراں نال کدوں جانا ہے؟ توں مینوں ایہہ دس۔ میرا دل تاں ہن ہائی، لیکن ہن دھپ بہوں ڈاڈھی چڑھی کھلوتی ہے۔ طبیعت وی نہیں میری ٹھیک، میرے رات دی سر نوں پیڑ ہے، تہاڈے سامنے دی گل۔ پتہ نہیں۔ پریشانی لینی ہے۔ ہن نہ پریشانی لئی کر۔ بہت زیادہ درد ہوندی پئی ہے۔ کملی آ، میں تیریاں ایہہ پریشانیاں نہیں ویکھ سکدا، کدی وی نہیں ویکھ سکدا۔ آپ پتہ ہی نا میں جیہڑے اپنے ہوندے نا، او واقعی نہیں پریشانی ویکھ سکدے اپنیاں دی۔ تیرے پچھے میں ویکھ لا کی کی کوششاں کیتیاں، کی کی جیہڑا ہے نہیں کیتا۔ ویکھ لا مڑ نہ ہوندی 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 قدرت نوں کی ہا، ویکھ لا بھئی۔ اصل دے وچ نا، ساڈی اللہ پاک جوڑی عرشاں تے لکھی ہوئی ہے۔ ہاں، میں ہن ہک واری تاں بالکل ہی ڈلا بیٹھا ہاں بھئی جیویں چاچا پیسے سٹ گیا۔ میرا وی تاں نادیہ طریقہ کار غلط آ نا، میں وی تاں لالچ وچ آ کے تے ایہہ چیزاں کرن لگ گیا ہاں۔ تے اصل چیز ہوندی ہے۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، اودوں تاں چلو تسی ابو نال میرا سودا ہی کروا ہے نا، جو کہ ابو نوں ناقابل برداشت ہویا تے ابو تہاڈے کول پیسے لے کے واپس دے دتے۔ تے ہن وی تاں تسی عزت نال جا کے رشتہ منگیا ہے تے ابو میرے تہانوں رشتہ دے نہیں دتا میرا۔ نادیہ، جیہڑی چیز تہانوں پسند ہے نا، تے بہوں جس نال پیار ہوندا ہے جس چیز نال، او تہانوں حاصل کرن واسطے نا ہر طریقہ استعمال کرنا چاہیدا ہے۔ جیہڑے طریقے نال وی او ملے نا، اونوں او بندہ حاصل کرن دی کوشش کردا ہے۔ تے میں وی ایہہ نہیں بھئی میں خرید کے کوئی، اللہ معاف کرے، کوئی ایندے کوئی کپ چا لینا۔ میں تے چاہندا ہاں بس توں میری ہوویں، جس حساب نال ہی ہوویں۔ تے توں چاہنا ہے میں تیری ہوواں تے میں تیری ہو گئی۔ ہاں، تے ہن بس۔ ایہہ دسو، اتھے جے اگر 2-3 گھنٹے میرے نال رہ سکدے ہو، کہ میں 2-3 گھنٹے ابو کول رکنا ہے، تے مڑ ٹھیک ہے، میرے نال آؤ، نہیں تے ایڈا پتھ ہے کوئی نہ، میں آپے وگ جاندی ہاں۔ جیویں تینوں اچھا لگے۔ جیویں تہانوں بہتر لگے۔ میں مڑ او چھوہر کول وگ جانا پیسے واسطے، تے توں ادوں ہو لا، میں تاں نا۔ اچھا، ٹھیک ہے۔ تے اونج میں تینوں لین آ جاساں۔ اوکے کرو۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ بار بار، بار بار پلوتے دیندی اے۔ شہری نوں کہیں ماریا، او انج ہو جاوے، اونج ہو جاوے۔ تینوں کیویں دساں کہ او تے میرے ہتھاں چ مویا ہویا ہے۔ ہن دل آہندا ہے، اینوں کیویں کسے طریقے نال دس کے تے معافی منگ لواں، کیونکہ ہن ایہہ میری زندگی چ آ گئی ہے۔ پر مڑ میں آہنا نہیں، ایہہ اپنی آئی تے آ گئی نا، او نہ ہووے بھئی میں ٹنگیا پیا ہوواں، میرے سارے خواب، میرے سارے سپنے، او میری جیل وچ ہی گزر جاون ساری زندگی پچھلی۔ نہیں دسنا۔ واہ میرے، بڑا وڈا رسک لے لیا۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پتر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ واہ۔ ہاں جی ابو، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ؟ بس میرا پتر، کی سناواں؟ تہاڈی طبیعت ٹھیک؟ راتی دیہاں سواں، بھرا یاد تیرا آندا ہے۔ اس کیوں نہیں یاد آنا تے کینوں نہیں یاد آندا ابو؟ بس۔ میرے کول پچھیا نے بھئی مینوں بھرا شہری یاد آندا یا نہیں آندا۔ میری تاں رات دی کافی زیادہ طبیعت خراب آ، راتی وی بس روندی روندی سو گئی آں۔ تے رات دی سر نوں پیڑ ہے، ہن تیکر لتھی کوئی نہیں۔ توں مینوں ایہہ گل دس، ہن کتھے گل اپڑائی ونی ہے؟ میں نا ابو، میں تے آپ چاہندی ہاں جلدی توں جلدی کلیئر ہووے، لیکن او کہاوت سنی نہیں ہوئی، سپ نوں جدوں وی موت آئی ہے، کتھے آئی ہے؟ راہ تے آئی۔ راہ تے آئی ہے۔ تے اینوں وی راہ تے ہی آنی تے مارنا وی اینوں میں پولے نال ہی ہے۔ شاباش۔ تسی پریشان نہ ہووو۔ شاباش۔ تے ایہہ گل جیہڑا ہے نا، بالکل وی نہیں سوچنی بھئی میری دھی تاں اتھے رج تے ڈھے جاسی یا میری دھی نوں بھرا دی موت بھل جاسی۔ میں الحمدللہ نہ تے بھلن والی ہاں تے نہ میں بھل سکدی ہاں۔ میرا پتر، کوڑا گڑ بھری گیا ہی تائیں۔ میرے بھرا نوں مار کے وی او سرعام ودا ہویا ہے۔ بالکل ودا۔ اونوں محسوس کی ہوندا پیا ہے؟ بھئی انہاں نوں تاں پتہ ہی نہیں۔ کوئی نہیں۔ لیکن سانوں تاں پہلے دے توں ساریاں چیزاں دا پتہ ہے۔ بالکل پتہ ہے۔ باقی ٹینشن نہ لوو تسی، میں آپ اتھے ودی ہاں نا تے مینوں بڑی عجیب جہی چیز لگدی ودی تے گھٹن جہی محسوس ہوندی ہے۔ تے جلدی توں جلدی ہی مطلب کلیئر ہو جاسی۔ تے ایہہ دسو بھئی، او کاشی آیا؟ آیا، ہک دو واری تاں آیا پتر۔ کوئی گل بات کردا یا کوئی نہ؟ اس بڑیاں گلاں کیتیاں۔ اس مینوں آکھیا، "اے میرا پیو، توں ٹینشن کیوں لینا؟" اس تاں آکھیا، "میں جتھے آکھے لے جا، جتھے گل کراونی کرا۔" میں آکھیا، "نہیں۔" چھور حلالی ہے تے حلالی خون دا لگدا ہے۔ ہاں جی۔ اس مینوں وی آکھیا کہ میری بہن زمیندار اے ایتھے دا ہے تے کی ہویا، میں اس آکھیا میں غریب ہاں تے کی آ میں، لیکن گل تہاڈے نال آں۔ بالکل انجے گل ہے میری دھی۔ تے باقی کوئی چیز کھادی پیتی نے؟ میں کھادی پیتی بیٹھا، ہن میں تیرے واسطے کوئی چاہ بنوا لاں۔ میں کوئی نہیں چاہ شاہ پینی، میں بلکہ ہالے 2-3 گھنٹے ایتھے ہی ہاں، میں اپنے ہتھاں نال پکائیساں، اپنے پیو نوں وی کھوائیساں تے آپ وی کھاساں۔ مڑ میں تینوں گوشت آن دیواں مڑ میری دھی۔ تے نالے ویسے وی نا ابو، میں کافی زیادہ پریشان جئی ہوئی ودی ہاں تے تہاڈی نا مینوں کافی زیادہ ٹینشن جئی بنی ودی آ۔ پتر، انج معلوم ہوندا ہے، او ٹریا آندا ہے، او ودا ہے، ویہڑے وچ او جتھے جتھے بہندا ہے، جتھے جتھے۔ تے اے کم تہانوں پتہ ہے میں کوئی نہ ہی کرنا، تے نہ میں داؤد نال اے کر سکدی ہاں۔ لیکن کس مگر کیتی ہے؟ اپنے بھرا دے اپنی انا دے وچ بدلہ لین واسطے۔ بالکل، بالکل۔ تے اپنی مجبوری پچھے کیتی ہے۔ باقی داؤد جیہڑا ہے، او پتہ نہیں کس حال وچ ہوسی تے کس حال وچ نہ ہوسی۔ میرا پتر او، میرے وچ صلاح ہی بندی ہے۔ میں اے وی سنیا ہے، توں تے مینوں کوئی نہ ہی دسیا۔ داؤد تیرے نال لڑیا ہی آ، اے کی پئی کرینی، شادی پئی کرینی۔ ابو، اوندا حق بندا ہے۔ اوہدا حق بندا ہے، لیکن مینوں اس آکھیا ہے، یا اے جنگ ختم کر دے تے یا اے کم نہ کر جیہڑا کردی پئی۔ پتر، میرا وچوں وچوں دل کریندا ہے بھئی ہن اصلیت دس چھوڑاں۔ مڑ میں آہنا نہیں۔ نہیں، توں اونوں کجھ نہ دس۔ میں میرا پتر جو ہویا ویکھیا جاسی، تے باقی میں تینوں کوئی جھاڑو پوچا وی کر دیندی ہاں۔ کر دے میرا پتر، بکھر شکھر دے چا۔ میری دھی بڑا وڈا رسک لیا ہے۔ اللہ کرے اے مرے تے مڑ اینوں میں دساں میں کی بھا منیندی ہے، میرا پتر مار کے ایویں ٹریا ونا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ کاشی۔ کی حال چال ہے؟ ٹھیک؟ بڑے ایں غائب ہو گیا، اللہ دے بندے۔ تیرے ول جاندا پیا، توں راہ تے ٹکر گیا۔ لکنا چھپنا میں آ، جس کارنامے کیتے ہوئے نا، تے غائب توں ہویا ودا ہے۔ او نہیں یار، میں بس تھوڑا مصروف ہاں۔ تے کیہڑے کماں چ توں مصروف ہیں بھائی؟ توں مینوں پہلے او دس۔ او یار، کوئی زمین دا مسئلہ ہا، اس مسئلے پچھے اگے پچھے کچہریاں، تھانے، سارے بھگت شگت۔ نہیں، رولا تہاڈا سایا، 3 مرلیاں دا رولا ہا۔ او یار، زمین تاں ہا نا۔ تھانے تے اگے پچھے تے یہ تے وہ تے فلان تے دھیان۔ آ بڑیا، رولے تاں 302 والے ہوندے نو۔ جیہڑا رولا پی وی گیا، صحیح ہے نا؟ رولا وی پی گیا تے رشتہ وی لے لیا۔ ہلا؟ ہاں، میرے گھر ہی ہن نکاح ہے چائی۔ بندہ فون تاں کردا ہے نا، کم از کم فون کر کے دس تاں سہی۔ چگل آ، میں تینوں فون ہی کراں مو، سدا وی ملا کنوں ہاں مو، مینوں اگر اتنی کو اجازت ملی ہوئی ہوندی تاں۔ واہ۔ توں مینوں اے دس، انہاں دا بھرا نکا جیہا مویا ہویا ہے۔ پتہ نہیں کاں ماریا ہے۔ انہاں دی نظر وچ، مینوں تاں پتہ ہے انہاں ہتھاں، گنہگار ہتھاں نال ماریا۔ ہاں، صحیح گل ہے۔ انہاں آکھیا بھئی اساں کسے نوں کوئی نہیں سدنا۔ ہاں۔ تے نکاح کر کے دے دینے آں۔ ویکھ لا، سپ ہی مر گیا، لاٹھی بچ گئی ہے۔ اوندا بھرا وی ٹپکا چھڈیا ہے۔ او وی اوویں دی اوویں گھر میرے آ گئی ہے۔ تے ہویا وی کوئی نہیں، تیرا بھرا چل مل کر رہیا۔ چل مل کے لبھنی ہے۔ ہاں، تینوں تاں چلاں ہی چاہیدیاں نے، ہور تینوں کی چاہیدا ہے؟ ہاں۔ کاشی یار، سارے مسئلے حل ہو گئے نا، پر ہک گل تے آ کے نا مڑ گھبراہٹ شروع ہو جاندی ہے۔ او کیہڑی؟ بڑیا، او بیگ دی کائی نہیں سر لگدی پئی۔ کاشی، مینوں بیگ دا کیویں پتہ کر دے، جتھے وی ہے مینوں لبھ دے۔ میں بیگ دی پاروں بہوں پریشان ہاں، حد توں زیادہ پریشان ہاں۔ اوہدے وچ پیسے کتنے آ؟ او پیسے نوں گولی مارو، او پیسے تے 5 لکھ روپیہ۔ اصل رولا ہے کتے بیگ مینوں پھدائی نہ کھلوتا ہووے۔ رولا ہے میں جیہڑے 5 لکھ وچ آ نا، او وی تے لکھ اتوں وی دیون نوں تیار ہاں۔ تے جے او پنج وچ نہ ہووے تاں مڑ؟ مڑ وی میں دیساں گیا، میں اپنی جیب وچوں دیساں۔ مینوں کہ بیگ دا حل کر دے، مڑ پچھلی زندگی میری سکون دی ہے، میری ٹینشناں پریشانی سب ختم ہے۔ 10 لکھ دینا؟ 10 لکھ۔ او پروف ہے، او پروف ہے، آ پھاسی لگ جاسیں۔ توں میرا یار ہیں، توں اونج ہی منگ لویں، تینوں پتہ نہیں ساری گل دا۔ توں 10 لکھ کی، میں تینوں 20 لکھ وی دے چھڈاں، اے کیہڑی گلاں کردا پیا؟ توں لے لویں، لوڑ شوڑ ہے تینوں پیسیاں دی تاں۔ توں 10 لکھ ہی لے لویں۔ او یار، زمین دا مسئلہ۔ پر ہک دوئے دے ہمراز ہیں یار، اے تے مڑ توں یار، توں پریشان نہ ہو۔ توں زمین دا رولا ہے، توں میتھوں پیسے لے لا بے شک۔ اسے واسطے یا ہن تیرے گھر اسے واسطے ہی جاندا پیا ہاں یار۔ 10 لکھ روپیہ کل جیہڑا نا، ہن تاں لیٹ ہوئی کھلوتی ہے، بینک ٹائم ختم ہو جانا جاندیاں تائیں۔ ہاں۔ تے کل میں تینوں کڈھا دیساں۔ ہور وی کوئی حکم حکام ہووے نا تے ہک دوئے دے کم آونا۔ اے کیہڑی گل ہے پیسیاں دی؟ توں اے بھرا دی پریشانی مکا، 10 لکھ کل تیری جیب وچ ہوسی۔ چلو۔ ٹھیک ہے۔ اے 10 لکھ روپیہ دیوے، اس کیتا ہویا قتل۔ چلو، مینوں کی، مینوں پیسے نال غرض ہے۔ نادیہ آکھیا بھئی جیہڑا ہے، توں ساڈا بھرا ہے تے توں ساڈا ساتھ دے۔ ہن انہاں کولوں بیگ کیویں کڈھنا ہے بھلا؟ بیگ ہن کڈھ کے لے کے دیواں۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ہاں، میں تاں ٹھیک ٹھاک۔ جیہڑا تساں کم آکھیا نا، او ہو گئے نے۔ بہوں مہربانی کشور۔ تے باہو ہن کوئی چاہ پانی۔ نہیں، او میں جاندی ہاں۔ او میرا ابو آون والا، میں پانی شانی دیونا ہے۔ بڑے تینوں ابو دے خیال ہن۔ میں وی تیری بہن ہاں، کسے ٹائم میرے کول وی بہہ جایا کر۔ تہانوں پتہ تاں ہے، بڑا ابو کیویں جا لڑن لگ جاندا، تے کسا نہ گئی کریں۔ ہاں۔ اج کل دا دور کوئی نہیں اجدا۔ Very good. ہاں، چل۔ دھیاں نوں ویسے گھر ہی رہنا چاہیدا۔ ہاں، بس ٹھیک ہے۔ ہاں، تے چکر شکر نہ لائی شائی رکھیں۔ چل، ٹھیک ہے۔ ٹھیک۔ ہاں، اللہ حافظ۔ مہربانی کشور، تیرا میں احسان زندگی بھر نہیں لاہ سکدی۔ توں بہت چنگا کم کیتا ہے تے مینوں امید وی تیرے تے ہی آ تے توں ہی کر سکدی ایں۔ کی ہویا ہے؟ اے چھوہر۔ ہاں جی۔ ویکھی ویکھی اے تے۔ بہو۔ اے نادیہ، میں تہاڈے تھیں اچ ویکھی آ۔ ہاں، کشور، جیہڑی موٹر سائیکل وغیرہ وی چلا لیندی اے۔ ہاں، ہن مینوں یاد آ گیا۔ تے اے ایدھے کدے ودی آ؟ او ایویں ایتھے نا کوئی انہاں دے رشتہ دار رہندے ہن او۔ پتہ نہیں کوئی چوکھا جیہا دسدی پئی آ۔ چاچا ایندا رہندا ایتھے، اس دا ناں تاں چوکھا جیہا دسدی پئی آ، لیکن مینوں پتہ کوئی نہیں۔ تے تیرے ول کی کرن آئی؟ ہاں، میری سہیلی بنی ہوئی آ، اوتھے وی میرے کولے باہندی آ آ کے۔ نالے وڈی گل اے ہے، بڑی گھابری ہوئی تے ایویں چپ کر کے اگاں لگ گئی ہے۔ ہاں، نہیں، نہیں، گھابرنا کیوں آسوں؟ او ویسے تھوڑی جہی ڈری ہوسی تہاڈے کولوں۔ حالانکہ مینوں آہندی وی پئی آ بھئی بھائی نال مینوں ملوا وی۔ چنگی گل ہے بھائی، میرے کول لگ گئی ہے، اتھوں نالوں ہی لگی ہے تے بلایا نہیں سو، سلام ہی نہیں سو دتا۔ او تہاڈے کول میں اوندے ول ویندا گتیاں تے او ہیٹھاں منہ کر کے تے اگاں ٹری رہی ہے۔ او ڈردی ہے تہاڈے کولوں۔ اے دانی بھرا واسطے وی منگی ہوئی آ۔ اچھا۔ مڑ او تاں اس دنیا تے رہیا کوئی نہ۔ ہاں، بس جیویں قسمت نصیب ہووے، نادیہ۔ اللہ نوں وی نا احمد شیر چنگے بندیاں دی لوڑ ہے۔ ہاں۔ جیہڑے گندے ہوندے نا، گھٹیا ترین بندے، انہاں نوں اللہ وی ٹھاؤ موت نہیں دیندا تے ٹھاؤ نہیں چیندا۔ مطلب ہے، غلط گل نہ کیتی کر۔ میں صحیح آہندی پئی۔ ہن ویکھیں نا، میرا بھرا دانی، اونوں کس طرح ماریا نے۔ حالے تیکر انہاں حبشیاں دا پتہ نہیں لگا، او کیہڑے بے غیرت تے کیہڑے کتے، کیہڑے دلے بندے ہن۔ مڑ او شروع ہو گئی ہے گل نوں، پتہ نہیں کتنی واری آکھیا بھئی اس گل نوں بھل جا، نہ کیتی کر۔ اس توں ہوئی آں احمد شیر، بھئی او میں اے کشور نوں ویکھیا تے تاں۔ رولا کڈھیا کر۔ اچھا، توں باہو مڑ، میں اندر جا کے تھوڑی دیر لمیاں پواں۔ چلو ٹھیک ہے، نہیں تاں اتھے ہی سیں پاؤ، میں اندر لگ جانا۔ نہیں، اتھے بندے بندے لنگھدے ٹپدے پئے نیں، اتھے مناسب نہیں۔ کی ہے یہ اتھے؟ کوئی شے وی نہیں، کی شے ہونی ہے؟ اچھا، اچھا، ٹھیک ہے۔ کی ہونا؟ کاشا لکائندی ودی۔ آہ ویکھ، کاشا وی نہیں۔ ہاں، لا، لا، ٹھیک ہے۔ چادر نہیں پھدی ودی آں۔ ٹھیک ہے۔ کوئی تے ہے نادیہ، تیرا ہی چہرہ اتریا اتریا۔ تے او چھوہر وی ویکھ کے مینوں گھبرا گئی ہے۔ دال وچ کوئی کالا کالا ہے۔ یا تاں نادیہ دی ایک قاصد ہووے، داؤد دا سنیہا لے کے آئی ہووے۔ مینوں زیادہ چانس او لگ رہیا ہے۔ تے یا کوئی ہور گل ہے۔ چاچا ملنگی۔ پتر، کی حال؟ چاچا، ٹھیک ہو؟ ٹھیک بنا ہے؟ جی سر، ٹھیک ہے۔ توں سنا؟ الحمدللہ۔ گھر بار خیر میں؟ بالکل ٹھیک۔ کدے کدے؟ او میں آیا، مینوں باجی نادیہ گھلیا بھئی او بیگ تے لے کے آ۔ باجی نادیہ گھلیا بیگ لے کے؟ جی ہاں۔ تے پتر، او مینوں فون کر لیندی۔ نہیں، انہاں آکھیا میں، انہاں دا موبائل مینوں لگدا ڈھٹھا ہے، اوہدا پینل بھج گیا، کی بنیا ای نے، او بازار پئے نے، میں انہاں دے ول گیا، انہاں کہ جا بھج کے جا بیگ لے کے آ۔ کی فون ہی میں نہیں کیتا تے پر۔ ہن میں کیویں بیگ تینوں دے چھوڑاں پتر؟ تے میرا تہانوں یقین کوئی نہیں؟ نہیں، نہیں پتر، یقین۔ موڑ او، میرے تے یقین کر کے۔ اچھا، ایہہ دس، اس آکھیا پیسے؟ ہاں، اس آکھیا پورا بیگ جیویں ہا نا مکمل، پیسے پوسے وچ او ہر شے۔ ہاں۔ اچھا، ٹھیک۔ او ہر شے دیو۔ میں کھلو، میں ہنے میں کھلوتا۔ 10 لکھ روپیہ امن شیر والا، 5 لکھ روپیہ اے، 15 لکھ روپیہ۔ چپ کر کے لے کے سدھا۔ پترو۔ ہاں جی۔ وچے پیسے نہیں۔ ٹھیک ہے۔ او اے، میری دھی نوں گن کے ہر شے دے۔ نہ، تس پریشان نہ ہوو، اللہ خیر کرے۔ ٹھیک ہے۔ پترو، ہاں۔ اے اس تینوں دسیا کوئی نہیں بھئی میں کی کرنا ہے انہاں نوں؟ او نہیں، نہیں، اس مینوں اے تاں کوئی نہیں دسیا، پر مینوں اتنی اک امید ہے جس مقصد واسطے او گئے نا، ہاں، ہاں، ہاں۔ او مینوں لگدا پورا ہو گیا۔ میرا خیال ہے گل اوہا ہے۔ جی ہاں، جی۔ بالکل پکی گل اوہا۔ آ تے جلدی لے جا پتر۔ میں یار دھیان کریں کسے۔ پریشان نہ ہو، میں تہانوں پتہ میرا جتنا۔ نہیں، نہیں، سیاݨا تاں توں چھوہر ہے۔ اللہ خیر۔ ہاں، ٹھیک ہے۔ راہ تبدیل کر کے جا۔ ایں اتوں بھگ جاویں۔ چلو ٹھیک۔ ہن امن شیر، تیری زندگی دے آخری دن۔ ہن میرے دل نوں نہ سکون پہنچسی۔ ہن میرے پتر دی قبر انجے نور دا روشن ہو جاسی، کیونکہ او آکھسی بھئی میری بہن بدلہ لے لیا۔ گولیاں دا تاں انتظام گیا ہو، پر احمد شیر، تینوں میں ایڈیاں سوکھیاں نہیں مارنا۔ تینوں میں موت اونج ہی دینی ہے جیویں توں میرے بھرا نوں ماریا ہے۔ میرا بھرا گناہ توں پاک آ۔ تینوں ہک منٹ واسطے وی اس تے ترس نہیں آیا کہ میں اس بچے نوں کیوں قتل کردا پیاں۔ تیرے ہتھ وی نہیں کمبے، تے ہتھ میرے وی کوئی نہیں کمبنے۔ تینوں مارن توں پہلے تیرے منہ وچوں کڈھا کے رہنا ہے کہ نادیہ، تیرے شہری بھرا دا قاتل میں ہاں، تے تیرے بھرا شہری نوں قتل کیتا وی میں تے کرن والا وی میں ہاں۔ لیکن ہن سب توں پہلے کردی آں اپنے پیو نوں کال تے اوہنوں آہندی آں بھئی میرا پیو، او بیگ جیہڑا ہے نا، اوہی پروف ہے، اوہی آخری ثبوت ہے۔ او اپڑا کسے نہ کسے طریقے نال۔ او میرے کول ہوسی نا، تے ایہہ شودا اپنے منہ وچوں آپے کڈھسی۔ چا لا ابو فون۔ ہیلو۔ جی میرا پترو۔ السلام علیکم ابو۔ میں پتر ٹھیک ہاں تے وعلیکم السلام۔ تے اج گھابری گھابری لگدی۔ ابو، باقی گلاں بعد وچ ہوسن۔ انج کرو بھئی جیہڑا او بیگ نہیں، او جلدی توں جلدی میرے کول اپڑاؤ۔ بیگ؟ ہاں ابو۔ پترو تاں لے کے وگ نہیں گیا؟ کون لے کے وگ گیا تے کینوں دتا نے؟ پتر کاشی، اس آکھیا او انہاں دا موبائل خراب آہی تے میں لین آیا کھلوتا۔ تے میرا پتر، او تے میں گھل چھوڑے تے وچ پیسے وی دے چھوڑے ہم۔ کاشی بیگ لے گیا؟ ہاں میرا بچہ۔ پر ابو، میں تاں کاشی نوں نہیں گھلیا تہاڈے ول۔ او لے گئے۔ مینوں لگ گئی ہے سمجھ، میرا پیو۔ چلو ٹھیک ہے، میں تینوں بعد وچ کال کردی ہاں۔ اچھا، تے ایندا مطلب ہے اس کاشی میرے پیو نوں بے وقوف بنا لیا، جنوں میں کل تیکر آہندی رہی ہاں کہ ایہہ تاں بڑا خاندانی تے نسلی خون ہے تے کسے اچھے خاندان دا ہے، پر توں کاشی نیچ نکلیا ہے۔ مینوں لگدا ہے اگے تاں مینوں ہک نوں کنجنا پونا ہا نا، پر ہن دوواں نوں کنجنا پونا۔ اس توں پہلے کہ کاشی توں احمد شیر کول اپڑیں، اس توں پہلے ہی میں احمد شیر دا خاتمہ کر دینا۔ احمد شیر۔ ہاں؟ ٹھڈی اکھ شکنجی۔ میرا دل کیتا میں دو گلاس بنائی آ، میں آکھیا چلو۔ اے موسم کیہڑا شکنجی دا ہے؟ اوہو، پکوڑیاں دا سامان وی سارا بنا رکھیا، مسالہ وغیرہ اوکے کر رکھیا۔ جناب ہوراں نوں توں چاہ تے پکوڑے وی دیساں۔ اچھا، گھٹ دے چا۔ بہوں مزے دی بنی ہے۔ ایہہ کی پایا ای وچ؟ وچ کی پایا؟ چینی۔ نادیہ، ایندے وچ کی آ؟ ایندے وچ کی آ؟ میری گل سن۔ سنا گل۔ احمد شیر، تینوں میں کیویں دساں بھئی، اس موسم وچ شکنجی بنا کے تے اوندے وچ میں تینوں زہر پا کے دتی ہے۔ ہاں، بدلہ ہویا پورا۔ مارن دا ارادہ تاں کجھ ہور طرح ہا تینوں، لیکن میں اپنے ہتھ جیہڑے نا گندے نہ کر سکدی تیرے خون نال۔ اس واسطے میں تینوں اس ٹھڈے ٹھڈے موسم وچ ٹھڈی ٹھڈی شکنجی بنا کے اوندے وچ زہر پا کے دتی ہے۔ ہن تاں کم تیرا بالکل ہی تمام ہو گیا۔ احمد شیرا، تیرا بیگ۔ اوہو، تے کتی چوراں نال رلی ہوئی آ۔ تینوں کی لگا بھئی، تینوں کی لگا بھئی احمد شیر نال توں رل گیا ہیں، میرے پیو اگے جا کے جھوٹ بول کے بیگ لے آیا تے مینوں پتہ کوئی نہ لگنا؟ اینوں میں زہر دے چھڈی، اے ہی مویا پیا۔ تے جیہڑی توں میرے نال نمک حرامی کیتی ہے نا، دل تاں میرا کردا پیا بھئی میں تینوں وی قتل کراں۔ توں اوہ کاشی ہے نا، جس میرے ہتھاں دا پکا ہویا کھادا ہے، تے توں ہی میرے نال بے غیرتی کیتی ہے۔ مینوں تیرے تے اے امید ہرگز کوئی نہ، لیکن توں لالچ چ آیا ہے۔ تے ایندے کولوں کتنے پیسے لے آنی؟ دس۔ واہ۔ دس دلیا۔ لکھ لعنت ای کاشیا، اس نادیہ نوں بہن سدے تے۔ بے غیرت انسان آ، مینوں چاچے ملنگی تیری ساری حقیقت دسی۔ پیسیاں تے وکا ہے۔ صرف اے نہیں نادیہ، 10 لکھ ہور وی اس لیا۔ مینوں پتہ ہے، سارا دسیا احمد شیر۔ دل تاں میرا کردا پیا ہے کہ میرے بھرا دے قاتل نال توں رلیا ہویا ہے تے تینوں وی کتے دی موت ماراں، پر نہیں۔ چھوڑ دے۔ بس پتر، بس۔ اس تے اتنا بہوں ہے۔ جا ہن دفع ہو جا۔ شاباش۔ اے کدے دسن جوگا ہی کوئی نہیں، کیونکہ نہیں تے شہری دا قتل وی اس تے پاونا ہے۔ اے تیرے پتر دا قاتل، اینوں مارنا میں ہور طرح، لیکن مڑ میں سوچیا جیکر میں اینوں ہتھ لیساں، میرے ہتھ گندے ہو جاسن۔ اس واسطے میں ہتھاں نال مارنا مناسب نہیں سمجھیا۔ اینوں میں زہر دتی تے زہر دے کے ماری۔ تے باقی داؤد، توں کی مینوں آہندا پیا؟ اس تاں بڑیاں بڑیاں کی آکھیا اے مینوں؟ نادیہ، میرے توں غلطی ہو گئی ہے، لیکن میری جا تے کوئی وی ہوندا، تینوں اس گل دا پتہ، جدوں نکاح ہو جاندا ہے تاں کملیا، میں پیار تیرے نال کردی آں موں، تے میں کسے ہور دی کدی وی نہ موں ہو سکدی۔ ایندے نال میں اگر کیتی آ نا، تے او میں عارضی کیتی آ، صرف فقط بھرا دی موت دا بدلہ لین واسطے۔ تے باقی توں نہیں پریشان ہونا۔ نہیں، میں پریشان کوئی نہ۔ میری عدت پوری ہووے تے اس ٹائم میں داؤد دی تے داؤد میرا۔ تے باقی ابو، ہن تیرے پتر دی وی قبر نوں تقریباً سکون آ گیا ہوسی۔ آ گیا۔ اج میرے بھرا نوں ٹھڈ پئی ہونی ہے۔ میرے بھرا دی روح اج آزاد ہوئی ہونی ہے۔ بالکل، بالکل۔ کیونکہ اوندی بہن بدلہ لے لیا۔ اوندی موت دا بدلہ لیا۔ بالکل۔ اساں بیگ والا گلاس اتھے سٹ کے نہیں جاونا، اسی سٹ کے جاساں بیگ تے گلاس اسی اپنے نال لے کے۔ سائیاں دا لتر تے سائیاں دے تے سائیاں دے سر وچ۔